مسلمانوں گوٹ حسین اٹھایا اپنے چہرے دے قریب کیتا میرے نبی نے زبان نبوت نکالی لے او میرے اشداد آؤ ذرا منہ کھول اپنی نانے دی زبان چوس کے پیاس ختم کر لاؤ تیرے نانے کل پیاسا رہنا برداشت نہیں ہوتا تیرے نانے کل تیرا پیاسا رہنا برداشت نہیں ہوتا جنہوں نانا رسول زبان چساوے مسلمانوں میرے حسین نے کیا جان دے جے میں کون جان دے جے میں کون جنہوں نانا رسول نے زبان چسائی جنہاں نے لائے ہوئی میرے راجو جنہاں امام نے کیا نا پانی لہن واسطے کنا دی کوئی جا رہا نہیں ادھر دوستا ننی سکی نہیں آدھی پپو جی ذرا پانی مگاؤ نا میرے بھائی عباس قریب آؤ نا چچا عباس ذرا پانی لے کے آؤ نا جدو پتیجی دے کہتے پانی لے آندا ہے تو دیرا پتیجیاں دے سر چٹے ہو گئے رشتے باروں لبدا نہیں پانڈیاں دے سر چٹے ہو گئے رشتے باروں لبدا نہیں آج چاچا کے کڑیاں دیاں گالاں کرنا نہیں چاچا کے پتیجیاں نو گالاں کرنا نہیں تایا کے پتیجیاں نو گالاں کرنا نہیں ایک دنیا تے چاچا حسین دی تھی دائے عباس دا نائے کربلا وچ کمرے بنی ہاشم عزیزہ نے من حضرت عباس علمدار کھڑے نہیں پرچمے حسینی پکڑے آئے میری دی وعدہ نہیں کر داؤ مگر پانی لے آن واسطے چلائے جدو مشکیزہ پانی دا برے آوے ایک ظالم دا تیر آیا مشکیزہ زمین تے گرے آؤ پانی زمین تے گرے آؤ امام دے بازو کلم ہوئے نہیں جوان پر آنو زمین تے ڈگ دے آؤ سجدہ زینب کہنیاں نے بے ویرا کی دسانگی مدینے والے آنو پہنانے میرا دی پرا کٹ دے ہوئے کہنے جوان پر آن زمین تے گرے آئے امام دے سامنے شاہ محمد دلاش ہے قاسم عباس دلاش ہے وہ ظالمہ نام آری نبی دی آلی نام آری میرے نبی دی آلی خاندان رسولی مگر اتباہ دوسرا ظالم اگے بڑھتا ہے جب گٹھے نرملا کرتا ہے آل رسول نبی کٹیا جا رہا ہے شہید کیتا جا رہا ہے ادھر دوستا نو محرم دی رات سجدہ پیریاں نہیں مسلمانوں ابو جی عرض کرا منو گے میری دی بول ابو جی تسی دسیا سی دنیا چ تہاڈا نانا تہاڈی نامی ماں فاطمہ نال بڑا پیار کرتا سی آدھے نے ماں میری یہ بچڑی ہے میرا نانا میری امی فاطمہ نال بڑا پیار کرتا سی ابو جی یہ بھی سنیا میں تہاڈی ماں دنیا چ فاطمہ جو اپنے بابے نو کرے نانا رسول مان لیندے سی ہاں میری دی میرا بابا لوگوں اج بھی میں رکھیا ہے باپیاں نو تیاں زہر کر لیندیاں نہیں تی دے آنسو باپیاں نو مار دیندے نہیں تیاں دے رونے باپیاں نو بڑیاں کر دیندے نہیں کربلا میرا مظلوم حسین آدھے نے میری تھی اپنے باپ کوئی ایسی بات نہ کری جڑی آج پوری نہ کر سکاؤ آدھی ابو جی آدھی عرض کرم منو گے جس طرح تاڑا نانا اپنی دی تاڑی ماں فاطمہ نو موڑتا نہیں آج میں نو نہ موڑیا جائی میری دی بول ابو جی ایک عرض کرم منو گے میری دی بول ابو جی ایک کوئی عرض آؤ میرے ویر نو پانی پیا لے آؤ میرا ویر رہ جو 6 مہینے دائے اور خوشک ہو گئے نہیں کوفیاں نے پانی نہیں دیتا 6 مہینے دا ویر جلوے مسلمانوں آج تیرے کر فریجا نہیں پہنا ترسدیاں نہیں ایک حسین دی تھی ہے جوان ویر دا لاشا ہے ادھر 6 مہینے دا ویر آدھی ادھیے لے کے جا نہیں حسین بڑے نہیں نکلے نہیں ایک ظالم دا تیر آیا ہے حلق جو نکلے آئے آدھے ظالمہ مرملا بیمانا تیر ماریا پچڑے سگیر تائی جاؤ ظالمہ مرملا بیمانا تیر ماریا پچڑے سگیر تائی اللہ میرے راجو 6 مہینے دا بچہ شہید ہو گیا ہے ادھر 10 محرم دی صبح والی ہے نواسا رسول خیمے اچھے داخل ہوئے نہیں میری بہن زینب قریب آجو آخری خطبہ سن لو زین عابدین بیمارے کربلا بھی کھڑے نہیں حسین دا آخری پتر ہے میرے
میرے پتر صبر دا دامن نہیں چھڑنا میری بہن زینب جاننی ہے امی فاطمہ جدو دنیا تو گئی رات دا بکھائے نصیحت کی ہے میرا جنازہ رات دے اندھیرے چل جایا جاوے ہاں میرے ویر میری امی فاطمہ نے نصیحت کی تھی مینو پنجا چدرا چ کفن دے آ جائے رات دے اندھیرے چ جایا جائے کسی دی کفن دے غیر دی نظر نہ پوے ہاں میرے بھائی جاننی ہے آندھی یہ ویرا کیڑے موقع تے کیڑیاں گلاں چھیڑ بیٹھا میں ہاں میری بہن جاننی ہے ہاں ویرا چارنی ہے اج میری بہن وعدہ کر جدو ویر دی لاش ویکھے کربلا وچ بے پردہ باہر نہ آوی خیمے اج باہر نہ نکلی کتے قیامت نو حسین دی ماں فاطمہ نو کوئی یہ نہ کہے کہ کل جدے کفن تے غیر دی نظر نہیں پئی اج دی تی کربلا چ بے پردہ ویکھیے کہ دی ویرا اے تے تاریخ دسے گی دنیا دے لوکاں دا ظلم مک جائے گا علی دی تی دا صبر نہیں مکے گا بے ویرا رنگے رنگ دنیا چ رنگ دس جاواں گی دنیا نو دس جاواں گی علی دی تی زینب دا صبر کیسا ہے ادھر دا محرم دی صبح فجر دی اذان ہوئی ہے الصلاۃ خیر من النوم الصلاۃ خیر من النوم اللہ اکبر لا کرسی دے پجاری ادھر نبی دی آلہ ادھر خاندان رسول دا ذکر کر کے اجازت چاہاں گا شہادت حسین دا نقشہ پیش کر دیتا ہے جلے امام سامنے کرے نے 10 محرم دی صبح اثر دا ویلا دن جمعے دا وے امام تیمم دی آلت اندر جلے ظہرمہ نے امرہ کیتا ہے آل رسول میرے زخمی امام نے کتے پتر دے دکھ دا لاش ہے کتے جوان بتیجے حضرت امام قاسم دا لاش ہے حسین دے پتر دا لاش ہے 25 سال دا بتیجا ہے 25 سال دا پتر جوڑی پئی ہوئی ہے جدو لاشیں بکھرے نہیں اثر دا ویلا امام شہید ہو گئے نہیں انا للہ و انا الیہ راجعون جدو سجدہ زینب نے ویکھے آئے ویر دی لاش زمین تے گری ہے شمر پلی تکے بڑے آئے خیمے عمل بڑے آئے آدھی میں بات بکتا ہو وے اگے نائی وے امام زین العابدین میرے ویر دا آخری پتری وے نام ماری وے بات بکتا حیا کر وے بیمارہ تے حملہ نہیں کری دو میرے ویر دی آخری نشانی ہے جے دوستا شہید ہو گئے نہیں اگے بڑے آئے کہتی خیمے دے قریب نامی ہائے مولا قیامت کیوں نہ قائم ہوئی اندر فاطمہ دی تی بیٹھی ہے مدینے والے دی دوتری ہے شمر اگے بڑے آئے تلوار پکڑی حسین دی چھاتی تے کڑایا وے سر حسین تن تو جدا کر دیتا ہے سر حسین نیزے تے ٹنگیا وے سجدہ زین الخیمہ چوے خریے ویڈو 10 محرم دی رات ریت پگلی نہیں ریت تپی ہوئی ہے سجدہ دے خون نہ ٹھنڈی ہو گئی ہے خیمے اجڑے پڑے نہیں سجدہ زین روڑیاں نہیں سجدہ شہرگان روڑیاں نہیں پتر زین العابدین نہیں قریب آئے نہیں آدھے نے امینی کیوں روندیاں جے آدھیاں نے ذرا 10ویں ملک اتراؤ لوکانوں دلا سے دیر سجیوں ہوندیاں نہیں کھپیوں ہوندیاں نہیں 10 محرم دی رات کدی کلا بہ کے سوچی ناصر مدنی ہے نا کیوں غمگین سی تقریر کر رہا سی درد دستا پیا سی آخر کیوں غمگین نہیں ذرا کلا بہ کے سوچی ایک مرے تے سارا پنڈ دلاسا دیندا ہے ایتھے خاندان لٹیا پیا ہے کتے لاشا پیا ہے کتے تار پیا ہے کتے سر نیزے چڑھے آوے خیمے اجڑے پہ نہیں انا للہ و انا الیہ راجعون جدو دوستا خیمے اجڑ گئے نہیں سجدہ زینب نے ویکھیا ہے امی فاطمہ دا گلشن اجڑ گیا ہے بابے علی دا باغ کٹ گیا ہے آدھی دنیا تی مٹ گئے دنیا تی بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی بس کھیتی
علی کی کٹ گئی، بستی اجڑ گئی، پردیس میں حسین سے زینب بچھڑ گئی۔ جدو امام دا قافلہ لفظ سنیا جے مسلمانوں سیدادیاں دا قافلہ ہن نقشہ ویکھن والا ہے، کربلا دی اندھیری رات ہوئے، میدان کربلا 10 محرم دی رات ہے، کوئی دلاسا دین والا نہیں، تے زین العابدین دے پھپھی روندی کیوں ہے؟ کدی ویر نو چڑھدی کدی پتر نو چھوڑدی، پتر موئے نہیں پوندے ناصرہ پاویں ہو کے مرن فقیر، وہ پینا کہ میں چھو دیا مر کے چھو پتر موئے نہیں پوندے ناصرہ پاویں ہو کے مرن فقیر، وہ پینا کہ میں چھو دیا مر کے جنہ دے ویر۔ آدھی وے پترہ کی پوچھدہ لوکا دیا، اے شیر میں پڑھاؤں درد ہو جائے یارہ چکیو، ایک پاسے پتر پے ہون، ایک پاسے پرا دے جوان پتر پے ہون، ایک پاسے پتر جمے پے ہون، ایک پاسے ویرہ دے سال نیزے ٹنگے ہون، تے کی کہیں دی ہوئے لوکا دیا وے ویر مدینے جا کے کی دسا گی، لوکا دیا جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے، میں اجڑی کس پاسے جاواں سوڑے رہنا پیکے، تے گود وچ پتر دی لاش بڑا کر دیتی، علی اکبر دا لاش گھر چلایا سوٹی چپایا، تے 6 مہینے دار بھتیجا حسین دا پتر، آدھی وفادار بھتیجا بولت سی جو لمحہ ظلم زنجیر تیری مینوں بھلنی نہیں، تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے، انا للہ و انا الیہ راجعون۔ وہ سب پردیسی وطنی الہی صبح نو پرندے جاندے نہیں، شام نو واپس آ جاندے نہیں، ہجے تک بھی لین نہیں آیا، سب پردیسی وطنی آئے، تمہیں ویر موڑ مہارا، آجا میرے سونے ویرا، تینوں بیٹھی وعدہ مہارا، اور تین دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زبانا، پھر بھی ود دتیاں جانا میرے غازیاں شہر جوانا، اے خوشت سی نانے دا دین رہ جائے، وہ دی یاد رہ جائے، وہ دی شان رہ جائے، لٹی جائے پوے جو حسین دی آج، مگر نانے دا زندہ اسلام رہ جائے۔ مسلمانوں آج بھی پھول جاوے، عرض کردہ پیانی ویرا خیر پہن، میں سیدہ لیا بول رہی، میں لیل پورا بول رہی، جڑا والے مور کھڑیا بچے کی بول رہے، خیر ویر پہن، اللہ نو تیرا ویر پیارا گئی، لوگوں رات گڑی لے کے تر میں دیا نہیں، ٹیلی فون پاندوں تو پہنا دیا نہیں، وے ویرو میں ماری نہ سمجھا جے، ویر دا کفن میں لے کے آنا نہیں، تو 5 گز نہ دے نہیں، 18 گز لے کے تر دیا نہیں، جس طرح حسین دی پہن زینب کربلا چکیا دی، سر میرے کوئی دوش نہ دے میرا میں مجبوری کہ تھوڑے ہوا آج قبر میں تیرا شہر مدینہ دور، جنہیں سیدہ قابلہ قیدی بن گیا وے امام دی دوستہ بہن نو بیڑیاں، جنہیں ہاتھ کڑیاں لالیاں امام دن العابدین نو قیدی بنا کے دمشق والے جا رہے ہیں، جنہیں بی بی پاک دی سواری ہے، آدھی وزرہ ویر دی لاش دے نیڑیوں ننگی، حسین دے تار دے قریب آگے آدھی ہے، ویرا کڑیاں پہنا ویرا نو چھڑ کے جانیاں نے، سار میرے کوئی دوش نہ دیوی، ویرا میں مجبوری کیویں کڈاواں، آج قبر میں تیری بہن بڑی مجبوری،
جلے سر حسین نے دے جا رہے آئی سیدہ زینب دی سواری روک گئی ہے کہنے نے بی بی چلو آندھی وے بدبختہ ہوئے لہینا میں تو تریا نہیں ہوں جاندہ آندھے بی بی ترنا پوے گا آندھی ایک شرط ہے وے شمراؤ وے پلیتا وے بدبختہ ایک شرط ہے ترانگی کہندے نے بی بی بولو کہندی ایک شرط ہے ترانگی میرے ویر دا مکھڑا نیزے تے اگے نو کر دے حسین ویکھ کے میں تو تریا نہیں جاندی کیسا منظر ہے پتر ماں پیانو کندے دن دینے اگے سر حسین جا رہے آئے پچھے پتر زین لاوے دی بیڑیاں پہیاں نے پھر وہ حسین دی پین زین آدھی وے بیرا آج تیری پین زین بڑی مجبوری اگے اگے سرویر داوے میاں صاحب پرماندے نہیں کچا رنگی للائی مانا تے لیندہ چردہ ریندہ پکا رنگی محمد والا تے جڑا چڑیا پیری نہ لیندہ جنہ تے کملی والے دارہ بچڑیا بلال کو لیا تے لیٹیا نہیں لتھا بلال کولیا تیرے پیا نہیں لتھا خبیب سوڑی چڑیا رنگ نہیں لتھا صدیق ڈنگ کھاتے نہیں لتھا حسین تبدی رہے تیرے پیا سید نواز نہیں چھٹی حسین دی پہن زین فاطمہ دی تیر حاضر قرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری ہے عباس دے بازو کٹ دے ویکھے اور محمد کٹ دا ویکھے جڑتے ویکھے امی فاطمہ دا گلشن کٹتا ویکھے آئے سید دیتی زہرا دا دودھ پین والی حیدر قرار دی بچڑی نبیاں دے سردار دی دوتری نے گربا کٹتا ویکھے آئے سر حسین نیزے تے چڑھتا ویکھے سید دیتی نے پردہ نہیں چھڑیا سب کچھ قوالیا پر شریعت نہیں چھڑی شریعت نہیں چھڑی جس نے نامے وعدہ وفا کر دیا کر سارے کا سارا سبد خدا کر دیا اس حسین بنے حیدر پہ لاکھوں سلام مسلمانوں جنہ دا شان قرآن بیان کرے عزیزان من نبی دا قرآن بیان کرے آج اپنے دل جواب دے جونا انا للہ و انا الیہ راجعون ولا تکونوا لمن یقتل فی سبیل اللہ اموات جڑے اللہ دے راستے جو مارے جاندے نہیں انہاں نوں مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نہیں میرے امام دا سر جدوں کربلا تے کوفے پہنچیا سونے دی تھالی وچ ابن زیاد دے سامنے رکھیا اور چھڑی پکڑدا ہوئے میرے حسین دے ہونٹاں تے لاندا ہے آدھے نے ایک نبی دا غلام اٹھیا آدھا او بدبخت ہن چھڑی نہ ماری انہاں ہونٹاں نوں میرا نبی بوسے دیا کرتا سی جنوں مصطفیٰ نے چومیا لوکو حجر اسود نو مصطفیٰ ایک دفعہ چومے سارا جگ چمدا ہے حسین اوے جنوں نبی بار بار چمتا ہے بیٹا بیٹھ جا نیچے بیٹھ جا حسین ہوئے جنہوں نبی بار بار میرے مصطفیٰ نے فرمایا حسن حسین میرے پھول نے میں نے سونگدا مینوں خوشبو آندی اچھی کہو سبحان جنہ نبی دی آل شہید دیتا ہے ہونا لاد قتل امام ابن تیمیہ رحمہ اللہ نے لکھے آئے جڑا قتل حسین تے خوش ہوئے دیتے لان جڑا ہونا شہید کرے ہونا تے ویلان جڑا ہونا ایک کے دل چ خوشی مناوے ہو دیتے ویلان اس واسطے مسلمانوں جنہ نبی دی آل کٹے آئے وہ کل بھی مردہ باد تے آج بھی مردہ باد ہے حسین کٹ کے بھی زندہ باد ہو گیا اور لفظ سنو کربلا
حسین دا نام مٹان والے قبراں دے نشان مٹ گئے حسین کربلا اج بھی راج کر رہا ہے گلی گلی حسین دا ذکر ہے کوئی ناصر حسین کوئی محمد حسین کوئی علی حسین تینوں گلی گلی نام نکلنی نظر آئے گا وجہ کیا ہے مسلمانوں صبر والا جتدا ہے ان اللہ مع صابرین واللہ یحب الصابرین الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون نواز رسول نے سب کچھ گواہ دیتا ہے پر شریعت نہیں چھٹی سجدہ میں سب کچھ گواہ دیتا ہے پر نانے دی دین نو داغ نہیں لگا دیتا آج بھی دنیا چلو آخری پیغام سنا کے اجازت جاواں گا میدان کربلا تینوں کس بات دا درس دیندا ہوئے امام زین العابدین لوگو سنو امام زہری دے بھی استاد نہیں امام حسن بصری دے بھی استاد نہیں اور امام زین العابدین حسین دا آخری بیٹا جڑا میدان کربلا کے بچے نے امام زین العابدین دے بوئے تے ابن زیاد آئے آن کے کہندا امام مینوں پانی پلا دیتا جائے نا آل رسول مینوں پانی پلاتا جائے نا پانی پیش کیتا ہے پھر پلایا اور منگیا پھر پلایا اور منگیا پھر پلایا اور منگیا تین دفعہ پانی پیش کیتا ہے امام زین العابدین نے پلایا ابن زیاد کہندا امام صاحب مینوں سیانیاں نہیں کہندے نے بدبخت آؤ میں تینوں کیویں بھول سکدا ہے میرا خاندان کٹ دیتا ہے امام زین العابدین کہنے بدبختا میں تینوں کیویں بھول سکدا ہی میرے خاندان میری آنکھاں دے سامنے کٹی آئی میرے بابے نوں نہ کفن ملیا نہ دفن ملیا میرا بابا پیاسا مار دیا اوے بدبختا جہان ناوے میں ویکھیا سی تو خاندان پیاسا شہید کیتا کہندے امام صاحب جدو جان دے گے مڑ میں نو پانی کیوں پلایا جدو سب کچھ ویکھیا آج میں نو پانی کیوں پلا رہے امام دی آنکھاں چوں آنسو آ گئے امام زین العابدین کہندے بدبختا جدو تیرے بوئے تے آل رسول کھڑی سی تو پانی نہیں دیتا تو اپنے گھر دا ضرب پیش کیتا ہوئے آج تو آل رسول دے بوئے تے آیا ہوئے میں نانا رسول دا ضرب پیش کر دیتا ہے اینے بیٹھے جے جنہیں سارا خاندان کٹیا ہوئے بولو ڈوگرو تو ہی تو مسیتے منہ تے ہاتھ پھیر دینا باہر سچی گل کر رہے تو ہی تو مسیتاں چ لڑ پیندی ہو نا گلیاں چ مسلمان وڈی جا رہا ہے فرقہ وریت دی اگ پھلائی جا رہے ہیں ملک پاکستان دا امن برباد کر رہے ہیں کہ نہیں کر رہے اسی مسلمان ایک پنڈ چ رہ کے ایک ساریاں مستان دشمن بنے وہاں دا فلانے دی لیاؤ ناصر مدنی نو پنڈ دی کسے مسجد لے جاؤ میں بڑا چچک ہوتے جان لیتے چلے ہو 1.5 ارب مسلمان تے آپس لڑی ہوندے کوئی کفر دے فتوے لائی ہوندا ہے کوئی کافر بنائی ہوندا ہے کوئی لڑائی ہوندا ہے کوئی مرائی ہوندا ہے آپ کدوں دی میں تقریر کر رہا میں کسے نو ہوج ماری ہوئے کسے نو کوئی بولو تقریر چ کسے فرقے ورائیت کسے دی دل آزاری کیتی ہوئے سیدھی گل کیتی اینی توجہ نہ لوکاں نے سنی میں سوال کر لگا ہے نبی دی آل نے سب کچھ کوا کے بھی کیا پانی پیلا 3 دفعہ پانی پلایا ابن زیاد کہنے لگا بدبخت بےمان کہندے نے آل رسول مینوں سیاح کے بھی پانی پلاتا کہندے نے چلیا جو دکان دے اندر ہوئے وہ دیوے بیچارا کتھوں دیوے تینوں لال محمد تے گول ویچن والا میاں صاحب فرماندے نے بڑے پیار نال مٹھا میوہ بیری دیوے تے مڑ بھی وٹے کھاوے آل نبی نو منن والا مڑ بیری بنی جاوے لکھا بیری نو لگے دے تے چڑھ جاندے کئی کچے بیرا چرا سون وٹے بھی اچھی بولو وٹے بھی
وہی کھاندے. آج کنے بندے وعدہ کر دے ہو کہ اسی آل نبی والی برداشت رکھاں گے تاکہ پوری مسلمان دا امن قائم رہے. ہاتھ چک کے رکھو نا, چکو چکو چکو. ایک میں لفظ کہنے لگا ہے, جنہ ہاتھ چکے نے لفظ سن لو. کتے کتے برداشت رکھنی, کتے ساس گل کرے برداشت کرنی, کتے سورا گل کرے برداشت کرنی, کتے بیوی گل کرے برداشت کرنی, کتے خامد گل کرے برداشت کرنی, کتے ساڈو گل کرے برداشت کرنی, کتے درانی گل کرے برداشت کرنی, کتے جٹھانی گل کرے برداشت کرنی, کتے ہمسایا گل کرے برداشت کرنی, کتے مولوی گل کرے برداشت کرنی, کتے مبتدی گل کرے برداشت کرنی, کتے زمیندار گل کرے برداشت کرنی, کتے گوانڈی گل کرے برداشت کرنی, کتے نوکر گل کر لے برداشت کرنی, کتے مالک گل کر لے برداشت کرنی. کیوں کلا ہاتھ تو نہیں سکدا تے سجا کھبے نو توندا ہو میرا باج محمد بخشا کون کسے نو روندا. کیوں بھی کلا ہاتھ کسے کام دا ہے تے آ میں لفظ کہنے لگا ہے آ کلا جو اینو کہے بولو یہ چبو آتی ہے نا, آ کلا جو اینو کہے چل تے بندے نے بوری چکنی ہوئے, بھائی توجہ بھائی, بوری چکنی ہوئے چل کوئی نہیں کوئی نہیں ٹھیک ہے بس توجہ بھائی. اے سجا جڑا ہے کھبے نو کہے تیرے چ بو آندی تو گند سونا ہے تے بندے نے 50 کلو دی کھاد دی بوری چکنی ہوئے, بولو کنے کلو دی, تے سجا ہاتھ پاوے تے سجا کل کے مر جے تے کھیر کہے کھبیا ذرا تھوڑا جہا ہاتھے پوا تے جے کھبا ادو ویر جاوے یہ میرے چ بو آندی. اچھی بولو گل سمجھ نہیں آئی بھی جے کھبا ویر جائے گل ویلے دی ہوندی نا. بولو گل آندے نے کدی دادے دیاں کدی بابے دیاں بھاجدیاں وان تے آندے کسے ویلے گلی دے ککھاں دی بھی. میاں صاحب فرماندے نے اچا نام رکھایا جس نے تے چولہے دے وچ سڑیا لانگ محمد تے ایویں نہیں کوئی اڑیا. یزیدی آکڑے رہے اج قبراں دا نشان نہیں ملتا. آل نبی چک گئی, اللہ نے لوکاں دے دلاں تے راج کرا دیتا ہے. آل نبی نے عاجزی اختیار کیتی. بولو اج تک انہاں دا تذکرہ ہو رہا کہ نہیں ہو رہا؟ تہاڈے پنڈ چ اینے بندے بیٹھے نے کسے دے بچے دا نام شمر ہوئے, ابن زیاد ہوئے, یزید ہوئے, تے جنوں مرضی پوچھ لو, کوئی ناصر حسین, کوئی عابد حسین, کوئی علی حسین, کوئی محمد حسین, کوئی احمد حسن, کوئی حسین احمد, تذکرے ہو رہے نے کہ نہیں؟ ایک کوئی گل ہے لوکو اللہ دا وعدہ کی الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. قرآن کہندا واللہ یحب الصابرین. کتے بے نیاز نے فرمایا الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون. قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى. بے نیاز نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین. بے نیاز نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا.
ربهم ومغفرة ورزق کریم۔ بے نیاز نے فرمایا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ جدوں صبر کریں گا اللہ کہندا ہے کہ میں تینوں پھر جنت چ بھی اچا ساتھ دواں گا تے دنیا چ بھی اچا کر دواں گا۔ نہ کر بندیا میری میری تے نہ میری نہ تیری، چار دل دی زندگی تیری پھر مٹی دی اے تیری میری کات۔ اللہ سانو سارے نو اصحاب نبی نال، آل نبی نال، آل اطہار نال، آل محمد نال، اصحاب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نال سچا پیار نصیب فرمائے۔ الحمدللہ رب العالمین۔ آج کی یہ پروگرام لامن حسن مدنی آفیشل چینل شارٹ کلپ اتوں بھی ملے گا، اور میرے بھائی احسان لئی یزدانی کیسٹ والے انہاں کول بھی انہاں دے چینل تو ملے گا۔ قدرت اللہ بھائی دے پاس اولاد نہیں، اللہ نیک اولاد عطا فرمائے۔ 3 دن قبل بھائی عبداللہ فوت ہو گئے، اللہ قبر نور نہ منور فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم۔ اللہ بیماروں شفاء کاملہ عطا فرما، مولا شہداء کربلا دے درجات بلند فرما، عالم اسلام تے سلوک پیدا فرما، اللہ امت مسلمان تے سلوک اتحاد عطا فرما۔ میاں عبدالحفیظ ایڈوکیٹ صاحب اللہ انہوں صحت والی ایمان والی زندگی عطا فرما۔ بھائی ساجد ڈوگر صاحب کتنی دور تو میرے نال سفر کر کے کیری ڈبہ لیندا، تو ادھی صاحب دی قیادت چنگا قبول فرما۔ قاری حفیظ اللہ صاحب، مولانا حنیف حاجی صاحب اور جتنے دوست احباب، میرے بھائی احسان علی صاحب بیمار سن پیچھے جے، اللہ صحت والی زندگی عطا فرمائے۔ اللہ جتنے بیٹھے نیک دلی ارادے پورے فرما، جتنی ماں بہن آئی ہیں اللہ نیک دلی خواہشاں پوری فرما، اس گاؤں تے رحمت نزول فرما۔